وہم اے، کی ہو گیا؟ پاگل ہو گئے او؟ کوئی نہیں جان، اوہ کون اے جیہڑا بار بار ویکھی جا رہیا؟ او کوئی وی نہیں، تہاڈا وہم آ۔ کیا ہو گئی اے بئی؟ ایہہ بندہ کون اے جھاتیاں ماردا؟ ایہہ کم تے نہیں سکھنا چاہندا؟ ہیں؟ مینوں کی پتا اے؟ تینوں کداں نہیں پتا ہیگا؟ تیرے گھر چوں پھرن ڈیا آ اوہ۔ تسی ساری گلاں چھڈو، مزہ آیا؟ ہیں؟ مزہ آیا؟ ایہہ کون؟ جدوں ماڈل دیکھن دی تیرے چ نہیں سکت، گلاب دا عرق پا کے دیکھ لا۔ او پرے چل جا، اوئے، پرے چل جا۔ اوئے، آہ نویں جوڑے کی ویکسین لواؤنا اے؟ ایہہ کون اے جانو؟ ہائے اللہ، میریاں بھیناں نیں تے میرے جیجا نیں۔ اوئے، آہ تیری بھین؟ ہاں جی۔ ایہہ میری سالی آ؟ جی۔ ایہدا مطلب ایہدی کل نوں واری آ۔ ایہہ کون اے؟ ایہہ اوہدا بھرا آ، مستا، اوہنوں ویسے پھراؤن لے کے آئے۔ نہیں، بندہ اے میرا۔ ایہہ کون آ تنے، ایہہ کڑیاں کون آ؟ ایہہ میریاں سگیاں بھیناں۔ ایہہ تسی بھیناں آہ وی تیری بھین آ؟ بالکل ہی۔ کی مطلب؟ آ ویکھ تاں سہی ایہناں دی خریداری۔ دادڑ پھادڑ جیہے منہ لے لئے۔ اوہ پرلے دا منہ ہی پٹھی توئے ورگا۔ آہ تہاڈی بھین چنگی آ۔ آ ویکھ، ماڑے گھراں دا مست۔ تیری بھین بہت چنگی، صفائی والا نال رکھدی آ۔ ایہناں دا پتا نہیں کنا کو گٹر ابلدا ہونا جیہڑا نال ہی رکھ لیا اوہنوں۔ ایہہ بھیناں تیریاں پڑھیاں لکھیاں نیں؟ پڑھیاں لکھیاں۔ آہ ایہناں دی پسند کداں دی آ؟ آہ دیکھ، بچیاں دا بانکے میاں۔ ایہدا غور نال منہ ویکھ۔ بندے دی تھلے شلوار پھٹی ہووے تے اندر ایداں دی چیز ہوندی۔ اوہدی مینٹلی اپروچ توں پتا لگ گیا نا، چسکولی ماں دا بچہ۔ بھین، ایہدا مطلب تسی پاٹی شلوار تے لبھ کے دیکھدے ہو۔ آ چلو چھڈو اس گل نوں۔ پھڑو اس گل۔ ایہہ بندہ کون اے جیہڑا اندر پھر رہیا؟ پتا نہیں ساڈے ول وی پھرن ڈیا، تہاڈے ول وی پھرن ڈیا۔ میں کہندا لا دیو ڈھائی پیٹی۔ آہ بندہ آ، آہ بندہ۔ آہ بندہ۔ لاہور قلندر جتنی اے، لاہور قلندر۔ ایہہ ہی اے۔ ایہہ بندہ آ، آہ بندہ سدھارتھ دا گوندا۔ اچھا، ایہہ۔ ایہہ جھاتیاں ماردا کسے دادڑ پھادڑ عورت دا بچہ۔ ایہہ کون اے؟ ایہدا غیرت منداں والا کوٹ ہی نہیں۔ اچھا، میری گل سنو، تہانوں نا پیار بہت کرنی آں، لیکن اک گل دسنا بھل گئی سی۔ اوہ کیہڑی؟ میں نا تہانوں نا دلو جان نال پیار کرنی۔ ایہہ تاں مینوں پتا، پتا مینوں۔ او کڑی گٹر چ ڈگ پئی، کڑی گٹر چ ڈگ پئی۔ میں تینوں سریا پھڑاؤنا، کڈھ لا۔ او مار دتا جے تیری۔ او تیری سریا مار دتا۔ او ایہدا سریا لے لا، لچک والا ہوندا ای۔ اچھا جان۔ جی، جی۔ تو میں آپ کو بتانا بھول گئی جان۔ وہ کیا؟ یہ میرے ہسبینڈ ہیں جان۔ تے میں تیرا پھپھڑ آں؟ او بن کے، او بھین دا ماں دی، او جھوٹھیے، اوئے آ ویکھ کی۔ لعنت میں تیرے تے پاؤنی نہیں، کیونکہ اوہ تیرے پے کے ساڈے پے جانی اے، کیونکہ تیرے کول اپنی بہت ابلدی لعنت۔ او کسے نکھتی دیا پتا، او بڈھی تیری آ، لے اوہ لنڈے دا وزیر اعظم لے گیا۔ کھوتی دیا پتا، اینا تاں عقل کر۔ چاہیدی، شرم چاہیدی، کڈا گندے خاندان دا توں۔ بے غیرت۔ کڈی تیری لاش آ، زنانی تیری آ کھلوتی اے بے غیرتا۔ پہلیاں لعنتاں ڈیلیٹ کر، میں نویاں پاؤنیاں۔ تیرے تے میں 70,000 دی لعنت پاؤنی آ، 30,000 دی تیرے کول ہیگی آ۔ آ وے میری بڈھی، اللہ دی مہربانی دا غیرت مند آ۔ لے، نالے کہندا تیری بڈھی اے۔ اللہ دی مہربانی دا میں کہندا دبکا ماراں، اتلے ساہ اتے، تھلڑے تھلے رہ جان گے۔ ایہدا مطلب دوواں پاسوں ساہ لیندی اے۔ اوئے کھوتی دیا، بکواس بند کر۔ تہانوں اتلے تے ساہ، تھلڑے ساہ دو ہوندے آ۔ ہاں، ایہہ بیوی آ، آ ویکھ۔ او تینوں کہن ڈیا بھائی، کھبے کٹے۔ ایہدا مطلب تہاڈی فیملی چ چڈھا سپیشلسٹ واہوا ہی آ۔ ڈب کے مر جا بے غیرتا۔ دسو آ کی زمانہ آ گیا، کی زمانہ آ گیا۔ دیکھ پیار کردی آ۔ جان۔ صدقے دے جان کہندی آ۔ جان، میں وی تہاڈے نال اک گل کرنی اے۔ ہیں؟ میں وی تہاڈے نال اک گل کرنی اے۔ کی؟ پیار تہاڈے نال کیتا اے، شادی وی تہاڈے نال کیتی اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تہانوں پتا اے نا؟ ہاں جی، ہاں جی۔ تسی میری جان ہو۔ ہاں جی، ہاں جی۔ تسی اس بندے بارے پچھیا سی نا؟ نہیں، مینوں مسیتے لے جا، میں پچھیا ہی نہیں۔ میں تے اس موضوع تے گل ہی نہیں کیتی۔ پر میں دسنا جانو۔ نہیں، میں تیرے کول پچھنا نہیں، گھر چلدے آپاں۔ اک دو جھٹیاں لاواں گے، فیر رج کے دس دئیں۔ نہیں جان، میں تہاڈے نال جھوٹ بولیا اے۔ میں تینوں معاف کرتا۔ ایڈا کسے رحم دل عورت دا بچہ۔ سالیا، تیری تے دوڑ گئی آ۔ اسی اپنی بچائیے نا۔ جان، I love you جان۔ I love you. پیار تہاڈے نال کیتا اے۔ تسی ایس بندے بارے پچھنا سی نا۔ کیہڑے بارے؟ کیہڑے؟ ایویں۔ او دفع مار۔ تے ہور سنا۔ چل جان دے یار، اینا سواری نال لڑی دا نہیں ہوندا ویریا۔ کوئی گل نہیں، دل چھوٹا نہ کر، دل چھوٹا نہ کر، اللہ ہور سواری دے دو، جان دے۔ لیڈی سواری دیکھ کے کھڑے پے جاندے۔ جان، تسی ایس بندے بارے پچھنا سی نا، ایہہ بھیڑے جیہے بوٹ، بھیڑی جیہی پینٹ، لنڈے دا کوٹ۔ لعنت تیرے تے بے غیرتا۔ ہاں، بھیڑا اے بے غیرت۔ ادھر پرے رکھ ویریا، میری بیگم جنہاں رلا لیاں۔ سالیا، لنڈے دا مال آ۔ آ لنڈے دا مال تینوں؟ برانڈ آ، برانڈ آ۔ میں کہیا جان، بس چھوٹا جنہا جھوٹ بولیا سی۔ اینا کو، لے، کچھ وی نہیں اے جھوٹ۔ زندگی تہاڈے نال گزارنی سی۔ اویا جھوٹ وے، آ بول بول کالا منہ کیتا اے تیرا، تے فیر جھوٹ چھوٹا جیہا۔ کھوتی دے بچیا، اوہدا پورا میٹر سن۔ اگوں نویں نہ بھیڑ رکشا پیش کری جا۔ چل بچی، دس کی گل اے؟ شروع توں دساں جی، شروع توں۔ شروع توں؟ ہاں، چلیے اندر۔ چل۔ او تیری بھین دے کلچ چ بریک ماراں۔ چل باجی، دس۔ میں ہن دسنا۔ ایہہ بندہ نا، ایہہ بندہ میرا بندہ اے۔ او کسے کھوتی دیا بچیا۔ ہن تیری غیرت نکل گئی، نکل گئی۔ سیم ٹو you دونی۔ سالیا، تیری وی دھوڑی کیہڑی عمرے تے گئی؟ دھوڑی نہیں۔ انکل، ایکسکیوز می سر، میں لعنت پاؤن واسطے حاضر ہویا۔ پاؤ۔ نہیں نہیں سر، تہاڈے تے پاؤنی اے، زنانی تہاڈی بھجی اے۔ اس کر کے تہاڈے عام لعنت نال تہاڈا کجھ نہیں بننا۔ نہیں ہیگی، اوہنے کھچ لینی اے اپنے ول۔ کوئی گل نہیں سر، میں جیہڑی پا رہیا نا کمرشل لعنت اے، اوہ تہاڈے تے ہی پینی اے۔ چلو۔ پہلے تے عام لعنت نال کجھ نہیں بننا، تہانوں چاہیدی اے ڈیزائن والی لعنت۔ لعنت اے! او لے کے آئی اے۔ او لے کے آئی اے۔ چلو جانو، چلو جانو، آپاں ایتھوں چلیے، پتہ نہیں کی بیگماں دوڑن والی ہوا چلی آ۔ نہیں ایتھے رہنا ایتھے۔ نہیں نہیں، آپاں نہیں سننی آپاں۔ نا، پتہ کی گل اے نا، اللہ دی قسم نا۔ امان نال 15 کو دن دھند پینی اے صرف نا۔ ایہہ بہتی دیر نہیں پیندی امان نال، بہت گرمی نا، دیکھ لا، دیکھ۔ میری گل تے نا، دیکھ لا۔ میں وی نا، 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 توں، پتہ کی گل اے، میں جدوں کمپرومائز کرن والا بندہ واں، اوہ وی رہی جاوے، میں وی رہی جانا۔ اوئے، اوئے، اوئے چھڑولے۔ اوہدی گل سن۔ نہیں ویریا، میں نہیں سننی۔ میری گل سنو۔ میرے کول جاندی دیکھی نہیں جانی ویریا۔ ایہہ میرے کول آؤندی وی نہیں دیکھی گئی۔ اچھا، گل اس طرح اے۔ آہ، گل جداں مرضی آ، تیری مہربانی، مینوں چھڈ کے نہ جائیں۔ تیری مہربانی۔ آ وے، لگدا نہیں میری پنڈ تھلے ہوئی اے۔ تسی کہہ رہے سی نا کہ مینوں چھڈ کے نہ جائیں۔ او چھڈ کے نہ جائیں سالیا، توں اوہدا دوہتا آ۔ جانو، گل اس طرح اے کہ واقعی دھنداں پے رہیاں نیں، سردی اے۔ پے رہی اے، تیری مہربانی، مینوں چھڈ کے نہ جائیں۔ مینوں بڑی دیر بعد کسے نے میرے گلھاں نوں ہتھ لایا وا۔ او کھوتی دے بچیا، ایہہ جانی جانی آ، تویت دھاگا کرا لا ہن۔ چل باجی، ادھر ہو کے مینوں چھڈ کے نہ جائیں۔ میری گل سنو۔ میں تیری نہیں، توں میری سن، تیری مہربانی۔ اوہ جیہڑا بندہ تسی پچھ رہے سی نا۔ میں کاہلی پچھاں، میں کاہلی پچھاں؟ نہیں، اوہ پتہ کون اے اوہ؟ او جو مرضی اے جانو، جو مرضی اے، لیکن میرے ول دیکھ۔ او بن گیا بھین دا، فٹافٹ دس، لعنت بالکل ڈکے تے آ۔ میری گل، کوئی گل نہیں، ہوندا اے۔ جے توں چلے گئی، جے توں چلے گئی تے لعنت the container میرے تے ڈگ جانا سا۔ حوصلہ کرو، حوصلہ کرو۔ میرے کول نہیں، مینوں چھڈ کے نہ جائیں۔ تینوں نہ چھڈی سالیا، اوہدی پھٹکڑی آ۔ ہیں، تینوں نہ چھڈی۔ اور گل اس طرح اے۔ او گل جس طرح مرضی اے۔ آ ڈیوو چلی نہیں ڈیوو۔ ایہہ بندہ جیہڑا اے۔ فٹافٹ دس۔ اے میری جان، نہ، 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 دسیں نہ مینوں، دسیں نہ۔ امان نال اوہ وی رہی جاوے، مینوں وی رہی جان دے۔ مینوں پتہ۔ باجی، ایہہ جیہڑا بندہ نا، ہاں۔ ایہہ تیرا بندہ۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ میرا بندہ۔ لے، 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 اوہ تیرا بندہ ہی نہیں اوہدا، اوہدا بندہ ہی نہیں، اوہدا بندہ ہی نہیں۔ اگوں، اگوں جے۔ نہیں، نہیں، میری اگوں جیہڑی توں بھین دینی، اوہ سن۔ میری گل سنو۔ ایہہ جیہڑا نا، ایہہ میرا شوہر اے۔ آ جا، آ جا مولا۔ آ جا، آ جا۔ آ جا۔ آ جا۔ میں تیرے تے لعنت نہیں پاؤنی۔ میں تیرے تے لعنت نہیں پاؤنی، میں تیرے منہ تے ایہدا منہ پاؤنا اے۔ آ میرے پچھے شاید آئی، میں ڈگن لگا اوئے۔ آ میں مر گیا۔ آ میری بیگم جاندی رہی۔ میری وی گئی، ایہدی وی گئی۔ ہائے۔ اللہ پاک نے ہن ساڈے تے کرم کرتا۔ آؤ کتے مزدوری کریے۔ توں پورے علاقے چ سارے بندیاں دا ادب کریا کر۔ کیوں؟ پتہ نہیں کیہڑے ویلے کیہڑا پیو نکل آوے۔ والدہ تیری کوئی نہ نہیں ہوئی؟ بکواس بند کر اوئے اپنی۔ اوہدے ہتھے جم پڑے۔ توں میرا یار نہیں ہیگا۔ میں تیرا یار آں۔ او میرا ابا سوچے گا، آہ یار آ، پتہ نہیں میرا منڈا پونڈے پیندا وا۔ اپنے آپ۔ توں کہہ دے، توں کہہ میرا سٹوڈنٹ آ۔ نالا ڈنگ۔ صحیح کہہ رہیا، صحیح کہہ رہیا، صحیح کہہ رہیا۔ میرا کلاس فیلو آ۔ نالے ڈنگ والا کوئی سسٹم نہیں۔ ایہنے تے کالا سوٹ سواؤنا سی، درزی نے صرف کالر لا تا۔ ساڈی فیملی تے فیر کپڑے پیندے آ، ایہناں دی سادگی پسند فیملی اے۔ ایہناں دیاں عورتاں نوں میرا سلیوٹ۔ میں نہیں کدی کپڑیاں چ دیکھیاں۔ ایڈیاں سادگی پسند، کپڑے پاؤندیاں ای نہیں۔ حالانکہ باجی جھونا۔ او کسے کھوتی دے بچیا، گندی نسل دیا، توں ایتھوں دفع ہو جا، میرے ابو آؤن والے آ۔ چولا۔ اک ابو دی خاطر۔ اوئے، اک ای ہوندا وا۔ آ کندن چھڈ رہیا توں۔ اوئے کندن، کندن میں چھڈ رہیا کندن۔ تیری وجہ توں میں اپنا گھر خراب کیتا۔ او میرا کی گناہ، میری وجہ توں کیوں کیتا؟ اٹھدی میری، سویرے اٹھدی میرے گل پے گئی۔ کی ہویا؟ مینوں کہندی، یا مینوں رکھ یا اپنے یار نوں رکھ۔ فیر؟ میں کہیا میں یار رکھنا، تینوں نہیں رکھنا۔ ویری گڈ، نسلی بندہ یار۔ او تینوں میں کہیا 3 مہینے نہیں ہوئے آئی نوں۔ ہاں۔ او ایڈا کو سی، میں اودوں دا رکھیا۔ غیرت مند آ، غیرت مند۔ کوئی بھاویں نہ منے، نہ منے۔ میں ایڈا کو سی جدوں دے اسیں دوست آں۔ رکھیا کی؟ یار، فیر توں گل ہور پاسے لے جانا، بھل گیا سارا کجھ۔ کی ہویا؟ لبے دا پھٹا ذہن چوں نکل گیا۔ نکل گیا۔ اوہ آواز نکل گئی ذہن چوں۔ آہ ویکھ، جیہڑے پرلے پھٹے تے سی۔ کلاس فیلو تے سنیا، پھٹا فیلو تے پہلی واری سنیا ہونا۔ اسیں کسے دی پھٹا شکنی نہیں کردے۔ آہ جیہڑی اے نا، ایہہ میں آواز بھل گیا، بس ایہہ چوں کڈھ دے توں وی۔ اچھا، ایہہ بھل گیا؟ ہاں۔ آہ نہ بھلیں۔ ایہہ تیری او۔ تیری وجہ توں اپنا گھر برباد کر لیا۔ حالانکہ اوہ سوہنی سنکھی اچھے خاندان دی، نہیں اوہ چھڈن والی۔ او چنگے خاندان دی تینوں دے کیہنے دتی اوئے؟ تینوں تے سالیا کوئی رج چگن نہیں دیندا، پتہ نہیں کیہنے تینوں کڑی دے دتی اے۔ میں اکیڈمی نکلدے 9:30، اس ٹائم کون ہوندا؟ صفائی کرن تے 1.5 گھنٹہ لگدا۔ اپنی زبان نوں لگام دے۔ تیری وجہ توں اپنا گھر خراب کر لیا، اپنی بڈھی چھڈ تی، ورنہ اوہ چھٹن والی نہیں۔ منہ متھے لگدی اے، جوان آ، گبھرو آ، چنگے کا۔ ہن کی اے؟ ایہہ میری زوجہ ماجدہ۔ آواز آ رہی اے ویرا؟ لگدا میری وی نہیں جا رہی۔ ایہہ میری زوجہ ماجدہ اے۔ تیری وجہ توں میں چھڈیا ایہنوں۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی اے۔ میں تینوں دتی اے۔ میں پہلے تیری لئی اے، فیر ایہدی لئی اے۔ سالیا، سالیا، میں اوہنوں کہیا وی طلاق دتی نہیں۔ دو طلاقاں میں لے کے آیا۔ اپنا دماغ صحیح کرو بھائی۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی، میں۔ ایتھے ای رہنا تسیں۔ اپنی بوتھی دیکھ، اس فیملی چ جچدی آ؟ شکر کرو، شکر کرو، رچ فیملی the بچہ تہاڈے ہتھے چڑھیا۔ موجاں۔ سہاگ رات نوں پتہ کی ہویا؟ جیہنوں دس رہی آں۔ اوئے کھلو اوئے۔ تیرے توں بہتا پتہ۔ بھابی جی، کیہڑی گل آ؟ فیر وی بندہ وا، بندے لڑدے ای ہوندے آ۔ مینوں پچھو سہاگ رات والے دن کی ہویا اے؟ کی ہویا سی؟ کی ہویا سی؟ ایہنے دُدھ پیتا اے۔ ایہدے مار منہ تے تھپڑ۔ کی ہویا؟ پہلی رات دُدھ آؤندا؟ توں دس، تینوں آیا سی؟ میرا کی تعلق اے اس گل دے وچ؟ تہاڈی لڑائی آ کہ میری آ؟ آ گئی اے منہ چک کے، کالے منہ والی سڑی۔ او سالیا۔ یار، تہاڈے سامنے گولڈن کلر ای آ۔ ایہناں کنجراں دے ذہن چ ماں۔ اوئے۔ نکل، نکل۔ بس، بس، اوئے۔ ماں۔ چل، چل توں۔ آ گئی سالی چپے پاؤن۔ میں تینوں منہ لا کے راضی نہیں آں۔ اپنی ماں دی، اپنی اوقات ویکھ، آ گئی اے چپے پاؤن۔ توں کھوتی دیا بچیا، بھابی نال ایہہ سلوک کردا، اوہنوں کالی کہندے آ، سالیا چنگی بھلی چٹی آ۔ کالی آ اوئے۔ ساری تے چٹی آ، کتھوں کالی آ؟ میں کیوں دساں کتھوں کالی آ؟ اپنی شکل ویکھ اوئے، شکر کر اوہنے تیرے نال ویاہ کیتا، تیرا منہ ایڈا کالا وا۔ ایہہ تاں میری ماں نوں دعا دیو، میں تاں تہانوں ویکھنا پسند نہیں کردی۔ ماں نوں دعا دیواں؟ میں تیرا شوہر آں کہ مست آں؟ بیٹھا تیری ماں والی دعاواں وی کری جاواں، جیہنے آہ چن چڑھایا۔ آہ دیکھ، زعفرانی پیدائش۔ اوئے، اوئے کافرانی آ اوئے۔ بھابی جی، فیر وی تہاڈا بندہ اے، فیر کیہڑی گل آ؟ میں ایہنوں گھر وڑن نہیں دینا۔ میں تینوں رکھ کے نہیں راضی۔ میں تینوں نہیں وڑن دینا۔ ٹر کے دکھا ذرا۔ ایہہ دے۔ لے، ہے رکھن دے قابل؟ توں ٹر۔ اینی گل آ ساری۔ ایہہ کیہڑی گل آ؟ تیری گرفت دا جواب لے۔ سالیا، ایدھروں اک ماراں تیرے۔ او بھابی کی سوچے گی یار؟ سوچی جاوے، جدوں میں رکھنی نہیں۔ میں تہانوں نہیں رکھنا، میں تہانوں طلاق دتی اے۔ میں لئی آ۔ میں تینوں وڑن نہیں دینا۔ وڑن نہیں دینا، نہ دے، آہ تے ہے ای آ۔ وڑن دئیے؟ ایہہ تاں منڈا اے۔ تینوں لگدا آویں، 9 وجے توں بعد تینوں پتہ لگ جائے گا۔ کی اے 9 وجے توں بعد؟ میں دسنا نہیں چاہ رہیا، بے عزت ہوئیں گا۔ بھابی جی، فیر وی تہاڈا مزاجی خدا اے، کوئی گل نہیں۔ اوئے، ایہنوں تاں کڈھ۔ او معافی۔ ماں دی، ہن پا جپھی، پا جپھی ہن۔ او سالیا، تینوں جمن والیاں نے نہیں پائی جپھی۔ تسی ہن مینوں ہتھ نہیں لانا۔ میں لا کے نہیں راضی۔ آہ ہتھ، آہ تینوں لاواں؟ اوئے۔ اپنی جا کے شکل دیکھ، میری رہن دے۔ اوئے، کیہڑا آہ ہتھ؟ توں دوواں ہتھاں نال استنجا کر لے۔ میں گھر چلی آں، میرے پچھے نہیں آنا۔ سالیا، توں ویاہ کرا لیا، سنتاں کرائیاں ای نہیں سی۔ او تیری ماں واسطے رکھیا برف توڑن لئی۔ بس جان دے اوہنوں، جان دے۔ بہرحال جو وی آ، توں وی ایتھوں چل ہن۔ میں کس نال آواں؟ یار، میرے ابو آؤن والے، میرا کجھ احساس کر یار، یاراں دا احساس کردے آ، جا دفع ہو جا۔ یار، ہن ابو دی خاطر نگینے نوں اگنور نہ کر۔ توں رہنا اس گھر چ؟ میں اس گھر چ رہنا۔ بس ٹھیک آ فیر، توں دوست نہیں، اج توں بعد اس گھر چ رہنا تے ملازم بن کے رہیں گا۔ ایہہ کی کہہ رہیا؟ تیرے منہ تے کہہ رہیا، ایہو جیہے منہ تے۔ صحیح نہیں کہہ رہیا۔ فیر دوست دوست ای ہوندے آ۔ فیر توں اگیوں کہہ، یا میں بے غیرت ای ہوواں جے اس گھر چ رہواں ملازم بن کے۔ میں تے تیرا دوست سی، توں مینوں عزت نہیں دتی، میں ایتھوں دفع ہو رہیا، ایہہ کہہ کے جا۔ چل۔ نہیں، میں ایتھے صحیح ہاں۔ بے غیرت ہو گئی۔ کوئی ایسی گل نہیں، عزت تے اللہ فیر دے دؤ۔ مینوں رکھنا نہیں ہن کسے نے۔ اک عورت دے کول جا کے میں سر جھکاواں؟ چل فیر اندر جا کے نا کپڑے چینج کر، اوہ پینٹ پا۔ ایہناں کپڑیاں چ میرے ابے دے متھے نہ لگیں۔ تے کوشش کر کے منہ تے وی شاپر چڑھا لئیں۔ لاڈا آ گیا یار، لاڈا یاد آیا نا؟ بکواس بند کر۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والا لچھا لے کے دے۔ ہاں۔ شبو۔ کئیاں نے لچھے سدھے کر لئے آ۔ او تیری بھین دے لچھے چ گڑ ماراں۔ شبو۔ کی گل؟ ہور کی دس؟ مینوں گھنٹہ گھر وکھا لالا۔ گھنٹہ کو گھر وکھا دیاں۔ آ گیا لاڈا یاد؟ لاڈا یاد آیا نا؟ کھوتی دیا بچیا، اوہ نہیں آ۔ جیہڑی مخصوص ایریے دی تشنگی اے نا، ایہنے تیرے چہرے تے بڑھاپا لیاندا پیا۔ آہ دیکھ، سپورٹس مین آ۔ لالا، مینوں نہیں پتا، مینوں نا، لالا۔ توں سالیا ددھ نوں پتی لاویں ای لاویں۔ بھین بھرا دے پیار چ توں کیڑا بندا۔ تہاڈا جیہڑا بھین بھراواں دا پیار اے، میں لوکاں نوں دس نہیں سکدا۔ توں آپ سکی پھپھی چوں ہویا۔ چلدے کم چ وادھا گھاٹا ہو ای جاندا۔ اوہ چاہوے بچے درختاں نوں لا دے۔ ہاں جی۔ تینوں وی اسیں ٹاہلی نال لایا۔ ہن ٹاہلی اے ایہدا۔ جی۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والی کلفی کھوا۔ اوہ فیر ساؤتھ افریقہ توں ملنی آ۔ ایتھے نہیں ملے گی؟ ہاں، شوقین، شوقین۔ توں تڑو پاپڑ۔ ایہدا مطلب تیرا جان آؤن ہے۔ آ تیری بھین دے گٹیاں چ گلاس ماراں۔ لالا، مینوں شہر سارا پھرا نا۔ گڈی آ گئی۔ جدوں پھرائیں گا نا، وچ تھوڑا مٹی دا تیل پائیں تاکہ تیرا جنگال وی لتھ جائے۔ جدوں توں پھراؤنا، میں تینوں کوئی مشورہ دینا، توں تے ہٹدا ای نہیں۔ چلو، اوہنوں شہر پھرا دو۔ انجو۔ انجو؟ اوئے، توں ایڈا وڈا ہو گیا؟ نہیں، نہیں، اوڈا ای آ۔ کوڈا ای آ، جدوں رہنا ای کوڈا، اوہنے اوڈا ای رہنا۔ اوئے! مہرا ہلیا ایہدا۔ ہاں، ہاں۔ تیرا سوہرا وی ہلیا۔ چھبو۔ چھبو آئی آ تے اوئے، تیرے لئی چاہ بنائی اے۔ جا پی کے آ توں، جلدی۔ اچھے ددھ دی؟ اچھے ددھ دی، کچے ددھ دی۔ اوئے، توں کڈا وڈا ہو گیا ایں؟ اسیں دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، میں وی وڈی ہو گئی، توں وی وڈا ہو گیا۔ دوویں ای وڈے ہو گئے آں۔ ہاں، دوویں وڈے ہو گئے۔ ویکھ لو، اودوں بالکل ایں آپاں نا اکو جیہے سی۔ ہاں، چھوٹے چھوٹے سی نا۔ ہن دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، تے دوویں وڈے ہونے سی۔ پاگلے، ایہہ ایویں نئیں ہوندے، بگانے ہتھاں چ رہن دے ہوندے آ۔ ہاں، کی آ؟ اوئے، نال دے کمرے چ تیری ماں ستی آ؟ آہو، کیوں؟ اوہنوں ساہ دی کسر آ؟ کی ہویا؟ اوہدے ساہواں دی آواز آ رہی آ۔ آہ، آہ۔ کی والدہ نوں کوئی پریشانی اے؟ پتا نئیں، کوئی ٹینشن بن گئی ہونی اے۔ ہاں، اچھا، اچھا۔ والد صاحب فوت ہویاں وی تے اج نواں سال آ نا۔ اوہو۔ جے ہوندے تے نواں مہینہ ہونا سی۔ ہاں، ہوندے تے۔ ہاں، تینوں بچپن دی کوئی گل یاد آ؟ ہاں، بچپن دیاں گلاں ساریاں مینوں یاد نیں، تینوں یاد اے؟ مینوں بھلیاں ای نئیں اج تک۔ سچی؟ ہاں، ہاں۔ کی یاد کراں؟ تینوں یاد آ آپاں جدوں لکن مٹی کھیڈی دی سی؟ ہاں، کھیلی دی سی۔ جدوں شام نوں 7 وجے لائٹ جاندی ہوندی سی، 1.5 گھنٹہ۔ ہاں، ہاں، جاندی سی۔ آپاں پنڈ چ لکن مٹی کھیڈی دی سی۔ ہاں، کھیلی دی سی۔ نھیرے چ اک واری آپاں اٹاں دے پچھے لکے سی۔ لکے سی۔ واہوا آپاں گھنٹہ لکے رہے۔ ہاں۔ بس فیر تیرے گھردیاں نے آ کے سانوں پھڑیا۔ فیر؟ فیر تینوں چپ کراؤن ڈئے سی، میرا منہ کالا کرن ڈئے سی۔ تیرے ذہن چ آیا؟ میں بھل گئی آں۔ اوہ دیر وی بڑی ہو گئی۔ اوئے جو، اوئے تہاڈے نال دیاں دا کوئی بابا ڈگیا؟ کی ہویا؟ عورتاں کہن ڈئیاں، ایہنے نئیں کھڑا ہونا۔ بدی نسل دیا۔ او توں پھڑ کے کھڑا کری جا ایتھے۔ کی آ تیرا بھرا؟ پیار کردا اے تیرے نال میرا بھرا۔ میں تیرے نال کردا واں۔ ہاں، توں میرے پیار کتھے کرنا اے؟ میں تیرے نال کر، تینوں یاد ای نئیں، میں تیری کوئی شے نئیں بھلیا۔ واقعی؟ ہاں، میں تے تیرے بچپن دے کپڑے اجے تک سانبھ کے رکھے آ۔ واقعی؟ ہاں، بس ویکھن والے نئیں رہے ہن۔ کیوں، اوہناں نوں کی ہویا؟ اوہناں نوں مایا بہت لگی اے۔ بچپن دے کپڑے۔ چھڈ یار۔ چھبو۔ آ کی آ؟ کی اے؟ ایتھے کوئی ایسی حرکت نہ کریں۔ کیوں؟ جیہدی وجہ نال برادری چ میرا منہ کالا ہو جائے۔ اجے وی کالا؟ ایہدا چٹا کی آ؟ گورا چٹا میرا۔ تینوں یاد اے جدوں آپاں بچپن چ پینگھاں جھوٹدے ہوندے سی؟ پینگھاں وی جھوٹیاں نیں۔ تینوں میں پینگھ تے بہا کے، ہاں، پچھوں دھکا لانا۔ لانا، لانا۔ توں کہنا ایتکی دھکا بہتا لگ گیا۔ توں کنا ای اتے جاندی سی۔ ہاں، بہت زیادہ۔ جدوں میں دھکا لاؤندا سی، تیریاں چیکاں پورا پنڈ سندا سی۔ ہاں۔ تینوں ڈر لگدا سی نا بہتی اچائی تے جان نوں۔ ہاں۔ اوہ جاندا ای بہت اچا سی۔ بہت اچا، پینگھ سی نا، ایس کر کے۔ ہاں، اوہ ویلے یاد اے جدوں آپاں نہر تے نہاندے؟ ہاں، چھوٹے چھوٹے سی اسیں۔ توں اودھروں ٹپی ماری۔ ہاں۔ میں ایدھروں۔